چنگی مندی او سجنا کولوں تے سیواری ہو جاندی یار یاراں دا گلا نہیں کر دے اصل پریت جناں دی۔ فرمایا جے شہزادیاں چو کوئی آ جائے کہ میری طرفوں ہاتھ بن کے عرض کری جا میں بے وفا نہیں ہاں، میں اپنی ماں دا حکم منیا ہے، ماں دی تابعداری وچ رہیا۔ مسلمانوں خدا دی قسم ہے جنہ انج کر کے ماں تے باپ دے حکم دولی نو تے عمل کیتا ہے، اج نام بھی انہاں دا زندہ ہے، مقام بھی انہاں دا بلند ہے، قبراں بھی انہاں دیا چوبی دیا پیاں نے۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے خالق کائنات سانو بھی ماں تے باپ جیندے ہومن تے جیندے انہاں دی خدمت کر دی توفیق عطا فرمائے۔ ماں باپ دنیا تو پردہ کر جان پھر قبراں نو یاد رکھن دی اللہ توفیق دے وے۔ مار او ماں باپ جاندے نے جنہاں دی اولاد سال بھر ماں باپ نو یاد نہ کرے، قبر تے نہ جائے، فاتحہ نہ پڑھے، دعا نہ منگے، او ماں باپ مر جاندے نے جنہاں دی اولاد ہر نماز تو بعد ماں باپ دی مغفرت واسطے دعا کر دی ہے، او ماں باپ قبراں وچ بھی زندہ رہندے نے۔ اللہ تعالیٰ تہاڈی میری حاضری قبول فرمائے۔ اللہ رب العالمین مرحومیناں نو جنت وچ حسین اور اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔